تاریخ اوچ شریف، ضلع بہاولپور، تحصیل احمد پور شرقیہ۔ سادات بخاری برصغیر میں اوچ شریف سے نکل کر پورے ہندوستان میں پھیلے۔ تمام بخاریوں کا یہی آبائی مسکن ہے۔ اوچ شریف میں سادات بخاری کی بہت بڑی گدی ہے۔ بخاری سادات کے نسب ناموں کی تصدیق اسی گدی کے سجادہ نشین کرتے ہیں اور شجرہ بردار حضرات جو حسینی برہمن، حسینی فقیر کہلاتے ہیں، یہیں سے شجروں پر مہر لگواتے ہیں۔ سید سرخ پوش بخاری۔ سید سرخ پوش بخارا سے اچ شریف میں آ کر آباد ہوئے تھے۔ اچ کے بارے میں ویسومل مصنف جہانیاں خاندان کا خیال ہے کہ حضرت سید جلال الدین سرخ پوش بخاری نے ترکستانی شہروں میں مثلاً اچکرخان، اوچک کی طرز پر اچ نامی بستی آباد کی۔ انہوں نے مزید بتایا ہے کہ یہ آریاؤں کی تخت گاہ رہی ہے اور مہابھارت کے دور میں اس کا نام اسکلندہ تھا۔ سکندر اعظم کے حملہ کے وقت بھی یہ بستی موجود تھی، تب اس کا نام سکندریہ مشہور ہوا۔ راجہ ساہسی نے اچ میں ایک قلعہ تعمیر کروایا تھا۔ کننگھم نے اسے اسکلندہ اچ لکھا ہے۔ گزٹیئر بہاولپور میں لکھا ہے کہ 77 میں راجہ ہوڈ یہاں کا حکمران تھا اور اس نے یہاں ایک قلعہ بھی بنوایا تھا، جس کا نام ہوڈ رکھا تھا۔ یہی لفظ آہستہ آہستہ بگڑ کر ہوچ اور پھر اوچ یا اچ میں تبدیل ہو گیا۔ کرنل منچن، ایجنٹ ریاست بہاولپور نے اس کا نام تلواڑہ اور چاچ پور لکھا ہے اور یہی بیان کیا ہے کہ راجہ اس کی ایک رانی نے یہاں تالاب بنوایا، جس کا نام چچ رکھا، جو بعد میں بگڑ کر اچ بن گیا۔ راجہ دیو سنگھ بھٹی کے دور میں 570 عیسوی میں اس کا نام دیوگڑھ تھا۔ چچ نامہ میں اس کا علاقہ کو اشر لکھا گیا ہے اور اسے بائڑہ یا بھاٹیہ کا نام بھی دیا گیا ہے۔ پرانے زمانے میں اچ سندھ کا ایک حصہ تھا۔ تحفۃ الکرام میر علی شیر قانع کے مطابق اچ ملتان کے تابع رہا ہے۔ انہوں نے اچ کی وجہ تسمیہ اور معانی اہل اللہ کی سرزمین بتائی ہے۔ پنجابی زبان میں اچ سے مراد اونچا، اعلیٰ، ارفع، بلند، بزرگ تر ہے۔ اچ علوم اسلامیہ کا مرکز رہا ہے۔ 613 میں علی بن ابوبکر کوفی نے اچ میں قیام کرنے کے بعد چچ نامہ لکھنا شروع کیا۔ تکمیل کتاب کی غرض سے وہ الور اور بھکر بھی تشریف لے گئے۔ دربار شریف دے اندر دا احاطہ ہے جی۔ ایہہ مزارات نیں بابا جی سید جلال الدین حیدر سرخ پوش بخاری، اوہناں دا مزار ہے جی۔ اوہناں دے نال کافی مزار نیں جی، اوہناں دی میں اک جھلک دکھا دینا جی۔ ترتیب نال اوہ مستورات دے دربار نیں حجرے دے اندر، اوہ اس دربار دی چھت دے مناظر نیں جی۔ انتہائی خوبصورت چھت بنی ہوئی ہے۔ بابا جی سید جلال الدین سرخ پوش بخاری، اوہناں دا دربار، اوہناں دے نال کچھ ہور مزار۔ ہن دوبارہ بولنا جی۔ ایہہ بابا جی حضرت مولا علی مشکل کشا علی دا قدم مبارک ہے۔ ایہہ چلو تسی۔ اک منٹ جی، ایہہ سائیڈ۔ بابا جی حضرت مولا علی مشکل کشا علی دا قدم مبارک، ایہہ ایڑی والا حصہ، ایہہ اگلی سائیڈ والا حصہ۔ جی، جی۔ ایہہ اوہ قدم مبارک ہے جیہڑا قلعہ خیبر وچ آپ سرکار نے فتح کیتے، اللہ اکبر دا نعرہ بلند کیتے تے آپ سرکار دا جاہ و جلال اتنا ہے کہ آپ سرکار دے جلال نال پتھر پانی ہویا ہے۔ بزرگاں دی روایت ہے کہ جس ٹائم اساں جوانی وچ آندے ہاسے، ساڈا بازو پورا جیہڑا نا تھلے اے تک جاندا سی۔ اچھا۔ ہن تہاڈے سامنے اتھے آ رہیا ہے۔ ایہہ خود بخود اتے وی آ رہیا ہے، خود بخود ایہہ چیز کلوز we ہوندی پئی ہے۔ جس ٹائم ایہہ چیز برابر ہو جاسی، ایویں سمجھ لو کہ اس ٹائم قیامت دا عروج ہوسی۔ ایہہ آپ سرکار حضرت پیر مخدوم جہانیاں جان گشت رحمۃ اللہ علیہ کوں تحفے دے وچ ملیا سی۔ اک قدم مبارک ملیا سی، امام حسن دی تلوار مبارک، امام حسین دے ہتھ دا لکھیا ہویا قرآن پاک اور چادر تطہیر تھی گئی، باقی تبرکات آپ سرکار۔ اے جی قدم مبارک حضرت مولا علی مشکل کشا دا، جیہڑا حضرت بابا جی جہان گشت نوں تحفے چ ملیا سی، اوہ اس جگہ تے پیا ہویا جی۔ مخدوم سید حامد نوبہار المرحوم مخدوم سید محمد حسین بخاری، انہاں دی دربار شریف تے۔ کیوں جو مقصد گھن تے تیرے در تے اپنے پیارے دا واسطہ ہی نظر آیا، اپنی بارگاہ چ قبول مقبول فرما۔ میرا پاک مولا، تیکوں واسطہ ہی امام حسن، امام حسین دی پاک شہادت دا واسطہ ہی، کرم نوازی عطا فرما۔ میرا پاک مولا، تیکوں واسطہ ہی میرے مولا حسین دے۔ جی سرکار، ایہہ مزار ہے حضرت سید فیض اللہ المعروف حضرت سید فضل الدین لاڑلا سرکار۔ ایہہ سرکار دا ول پورا خاندان ہے ویسی۔ اور حضرت سید مخدوم جلال الدین سرخ پوش بخاری دے بیٹے ہن حضرت سید سلطان سیدی احمد کبیر، انہاں دے بیٹے ہن حضرت سید مخدوم سید جلال الدین حسین المعروف مخدوم جہانیاں جان گشت۔ انہاں دے بیٹے ہن وے سرکار حضرت سید محمود ناصر الدین، انہاں دے ایہہ بیٹے ہن وے حضرت سید فیض اللہ المعروف فضل الدین لاڈڑا، پنگوڑیاں والا پیر مشہور ہے سی۔ اج وی بے اولاد جیہڑے اتھاں آندے نا سی، دعا کریندے، مالک کائنات انہاں دی ساوی جھولی کریندے تے او لوا تے اتھاں پنگوڑے ڈیندے سی۔ پنگوڑے پنجالیاں سی۔ تے انہاں دا بیٹے پنج ہن سی۔ حضرت سید عبدالقادر انہاں دا اک بیٹے ہن جنہاں دا مزار اتھائیں اندر ہے دربار شریف دے اندر۔ انہاں دا بیٹا ہے محمود، انہاں دا وی مزار اتھائیں ہے لیکن نشاندہی نہیں۔ انہاں دا بیٹا ہے حضرت پیر فتح خان المعروف فتح دریا، او جیہڑا سائیڈ تے مزار ہی، اتھوں اک تصویر بنا تے بھیجی ہے سی حضور۔ ایہہ سرکار دا پورا خانوادہ ہے ویسے۔ ایہہ سرکار ہن موجودہ سجادہ نشین فوت تھین سی۔ تے ایہہ انہاں دی مزار تے انہاں دی تختی ہے ویسی۔ حضرت سید فضل الدین لاڑلا سرکار دے جیہڑے سجادہ نشین ہن فوت تھین۔ ایہہ انہاں دی مزار ہے وے۔ ایہہ والے انہاں دے جیویں جیویں خانوادہ ساڈے اچ شریف والے دا سی۔ کیونکہ تہاڈے بزرگ اتھوں ہجرت کر تے جھنگ چلے گئے سی۔ ایہہ خاندان اتھائیں حضرت سید فضل الدین لاڑلا دا بیٹا حضرت سید عبدالجلیل سی، انہاں دی نسل وچوں ہن۔ ایہہ قبلہ اتھاں قائم مقام سید بادشاہ ہن، ایہہ وی حضرت فضل الدین لاڑلا دی اولاد وچوں ہن وے، دیوان سید عارف حسین بخاری سی۔ تے بالکل آستانے دے نال ہی گھر ہن پچھوں دیوار دے۔ بلکہ انہاں دی ایہہ خوش نصیبی ہے کہ حضرت مخدوم جہانیاں جان گشت سرکار دی جیہڑی جائے ولادت ہے نا سی، اتھوں ہی گھر ہن سی۔ ایہہ قبلہ کنواں ہے، جیہڑا بابا فرید مسعود شکر گنج پاک پتن والے اتھاں چلہ کٹو نے 41 راتاں۔ عشاء توں بعد لٹک ویندے ہن، فجر توں پہلے نکل آندے ہن۔ ایہہ کنہاں دا دربار ہے جی؟ قبلہ، ایہہ مزار ہے حضرت سید بہاول علیم المعروف سید بہاؤالدین المعروف بہاول علیم۔ حضرت جلال الدین سرکار دا بیٹا ہے حضرت سید علی، سید علی دا بیٹا ہے حضرت سید بہاول علیم۔ تے ایہہ مزار ہے حضرت سید، اپنا سید تے نہیں ہے، امتی ہیں، سید اپنا نور الدین۔ امتی نے نور الدین۔ جی ہاں، لیکن انہاں دے کوئی مزید معلومات نہیں۔ پرانا دربار ہے۔ جی، ایہہ حضرت سید علی دا بیٹا ہے سید بہاول علیم، بہاول علیم دی بیٹی ہے حضرت سید بی بی جوندی۔ بی بی جوندی۔ جلال الدین سرکار دی پڑپوتی ہے۔ پڑپوتی۔ ماشاءاللہ۔ ایہہ انہاں دا دربار ہے جی۔ دربار شریف دے احاطے دے نال اک بڑی انتہائی خوبصورت مسجد۔ ایہہ مسجد دا سامنے والا حصہ ہے۔ ایہہ مسجد دے سامنے والا حصہ، مسجد دے اندر دے مناظر۔ مسجد دا محراب، مسجد دی چھت پرانے دور دی بنی ہوئی ہے۔ حجرہ شریف ہے۔ مسجد دے باہر دا صحن ہے جی، انتہائی خوبصورت۔ اندر اک پیپل the بہت بڑا درخت وی ہے، دو درخت، اک ہور بڑا صحن دے وچ وڈے درخت نیں۔ خوبصورت صحن، پرانی۔ حضرت سید بدر الدین نقوی الباکری دا ایہہ مزار ہے سی، اور حضرت جلال الدین سرخ پوش بخاری سرکار دے سوہرا نیں۔ اور وارث شاہ صاحب۔ اور حضرت سید وارث علی شاہ صاحب جیہڑے شیخوپورہ دے نیں نا، جنڈیالہ شیر خان۔ جنڈیالہ شیر خان ہے، انہاں دے جد امجد نیں۔ ماشاءاللہ۔ جی قبلہ، مزار ہے وے حضرت سید جلال الدین سرخ پوش بخاری دا بیٹا ہے حضرت سید سلطان سیدی احمد کبیر، انہاں دے بیٹے نیں حضرت سید جلال الدین حسین المعروف مخدوم جہانیاں جان گشت، انہاں دے بیٹے نیں حضرت سید محمود المعروف ناصر الدین، انہاں دے بیٹے نیں حضرت سید فیض اللہ المعروف فضل الدین لاڑلا، انہاں دا بیٹا ہے حضرت سید عبدالقادر، انہاں دا بیٹا ہے حضرت سید محمود، انہاں دا بیٹا ہے وے محمود دے حضرت سید پیر فتح خان المعروف فتح دریا۔ تے حضرت سید فتح دریا سرکار دا ایہہ مزار ہے وے، حضرت شاہ زندہ بخاری دے والد دا مزار ہے وے سائیں۔ دربار شریف ہے جی حضرت مخدوم جہانیاں جہان گشت، جنہاں نے پوری دنیا دا سفر کیتا اور اسلام پھیلایا۔ ایہہ اوہ دیوار دا ٹکڑا ہے جی، جیہدے وچ دلی توں سفر کر کے جس دیوار تے آئے سی، ایہہ اوہ دیوار۔